نے فرمایا خلیفۃ رسول اللہ سیدنا ابو بکر صدیق سب کہہ جو رضی اللہ تعالیٰ عنہ، اے خلیفہ نے محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دے آپ نے فرمایا مرو ابا بکر فلیصلی بالناس ابا بکر آقا علیہ السلام نے فرمایا اپنے آخری ایام دے اندر کہ ابو بکر نو کہو نماز پڑھائے فلیصلی بالناس کائنات دے لوگو امام کائنات جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی آپ دی زندگی مطہرہ دی اندر سیدنا ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ نے 17 نمازاں پڑھائیاں 17 نمازاں پڑھائیاں آپ نے فرمایا ابا بکر فلیصلی بالناس